ماشاءاللہ، ایہہ چنبیلی دا پھل کھلیا کھڑوتا تے ایہہ سورج مکھی دے۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھین بھائی؟ امید کرنا تسی ٹھیک ہوسو تے الحمدللہ اسی تہاڈیاں دعاواں نال ٹھیک ٹھاک ہاں۔ تے اج دا ولاگ شروع کرن توں پہلے میری اک چھوٹی جہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک کیتا کرو اور میرے چینل نوں سبسکرائب کر لو تاکہ میرے ہر آون والی ویڈیو تہاڈے تک بآسانی پہنچ سکے۔ جتھے وی رہو، خوش رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، ساڈیاں دعاواں ہمیشہ تہاڈے نال نیں۔ ہاں جی، تے ایہہ چاچو نصیر ہوری پھردے نیں، ککر مینوں لگدا مڑ ڈگ پیا۔ ہاں جی چاچو جی، آپے ڈگا کہ تساں ڈیگیا ہے؟ آپے ڈگا جی، آپے۔ اوہ اوپر وی چڈا وچھا لو جی۔ اچھا، ایدھروں اس سائیڈ توں ڈگا کہ؟ اچھا، ایہہ جی ہے اس جگہ توں اتھوں ٹٹا ہے۔ تے ایہہ ہن چاچو نصیر ہوری مطلب ایندے چھاپے جیہے لاندے ویندے نیں۔ ایہہ ویکھو، بچے چھک کے لے جاندے نیں، چاچو نصیر ہوری ہن ایندے چھوٹے چھوٹے ٹوٹے کردے ویندے نیں۔ ایہہ چاچو کل ڈگا ہے کہ اج ڈگا ہے؟ رات ڈگا۔ رات نوں؟ ہوا نال ہی؟ ہاں۔ ٹھیک۔ ماشاءاللہ ویکھو، ایہہ ہالے تک ہک لڑا ہے اس ککر دا قبرستان دا، تے ہوا نال کافی سارا نقصان ہو جاندا۔ جدوں وی ہوا تیز آوے یا بارش آوے تے کوئی نہ کوئی نقصان ہو جاندا قبرستان دا۔ تے چاچو نصیر ہوری ہن ملنگ نیں دربار دے، اس وجہ توں سارا کم دھندا انہاں ہی کرنا ہوندا۔ تے مینوں وی سد لیندے نیں کدے کدے۔ تے ہن چاچو نصیر نال کم کرینے آں آپاں۔ جی تے ککر دے دو ٹوٹے کر لینے اسی۔ چاچو جی، ہن ایندے وی چھوٹے چھوٹے ٹوٹے کرنے نیں کہ بس ایتھے ہی بڑے نیں؟ ٹھیک ہو گئے چاچو، میں وی آہنا بڑے نیں، کیونکہ ایہہ چا کے تے آپاں سٹ چھڑنے وچ۔ مڑ جدوں ضرورت بنی کہاڑے نال چھوٹے چھوٹے کر لیساں۔ ہاں جی، تے ہن اسی ایہہ چا کے دوویں ٹوٹے تے اوہ جا کے تے لنگر خانے سٹساں۔ تے مڑ جدوں لنگر the time آیا، اودوں اینوں کہاڑے وغیرہ نال چیر لیسن چاچو نصیر ہوری۔ تے ایہہ چھاپے پئے نیں، جیہڑے کہ بچے اتھوں ہی چھک کے لے جا رہے نیں تے لے کے جا کے تے اوہ لنگر خانے دے اگوں فی الحال سٹی جاندے نیں، کیونکہ لنگر خانے دا دروازہ بند ہے۔ چاچو نصیر ہوری ہن دروازہ کھولسن تے اس توں بعد اوہ چھاپے وغیرہ چا کے تے اندر سٹ دیساں لنگر خانے چ۔ ہاں جی چاچو جی، ہن چا کے لے چلیے۔ جی تے لکڑیاں اتھوں قبرستان چا کے تے سٹ دتیاں نیں دوویں ٹوٹے جیہے۔ تے اس توں پہلے ایہہ سٹے ہن ٹوٹے جیہڑے وڈا ککر ٹٹا ہا۔ تے ایہہ پئے نیں چھاپے وغیرہ، باقی ڈھنگر شنگر جیہڑے ہن ایندے نال لاہے ہن لکڑ نال، ایہہ سٹے نیں، کوئی ہک آہ پیا۔ تے ایہہ لنگر خانے دا منظر ہے ماشاءاللہ۔ ایہہ ویکھو، ایہہ پھل لگے ہوئے نیں، ایہہ وی چنبیلی دے پھلاں دا بوٹا ہے، اوہ وی سورج مکھی دے نیں۔ اگوں مڑ اوہ چھوٹا اک چنبیلی دا ہے، اوہ وی چنبیلی دا ہے۔ ہاں جی ماشاءاللہ، ویکھو ایہہ قربانی دے جانور کیڈا خوبصورت اتوں پھلاں نال سجایا انہاں۔ ایہہ شائننگ کیتی ہوئی نیں، اللہ پاک انہاں دی قربانی قبول کرے۔ ماشاءاللہ کتنا خوبصورت لگدا پیا۔ چاچو ہوری کول کھلوتے نیں جنہاں دے جانور ہے۔ تے کیڈا سوہنا لگدا پیا ماشاءاللہ، کتنا خوبصورت ہے۔ اللہ پاک انہاں دی قربانی نصیب کرے۔ السلام علیکم، کی حال چال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا ہے کہ تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ اسی ٹھیک ٹھاک ہیں۔ جیویں کہ تہانوں پتہ ہے کل نوں عید ہے، میں کہیا چلو صاف صفائی کر لئیے۔ اتھے مصطفیٰ نے تھڑے دے نال نال بوٹے لائے ہن، اوہ ساری جگہ پٹی پئی ہے۔ کل نوں عید ہے تے میں کہیا چلو مٹی لا لئیے، کوئی مہمان وی آ سکدا ہے۔ نالے ساڈا فرض بندا ہے نا، اتے علم لگا ہوئے، تھلے تھڑا بنیا، ساڈا فرض بندا ہے نا وی مہمان آوے تے مٹی تے لازمی لانی ہے۔ میں کہیا چلو نال نال صفائی ہو جاسی۔ آہ دیوار کوٹھے دی نال انہاں پٹیا نال جگہ تے اوہ سارا ہا نال سوراخ بنیا کھڑا۔ جیویں کہ تہانوں پتہ ہے بھئی بارشاں دا موسم ہے، میں کہیا چلو مٹی لا لئیے، بارش آ گئی تے ساڈے کوٹھے نوں پانی نہ پے جاوے تے مڑ اوہ نہیں نہ ہیٹھاں خراب ہو جاوے۔ ہاں جی، تے آہ میں نال نال چوترا وی لمب لیا، اجے تھوڑی جہی مٹی بچی ہے، میں کہیا چلو نال نال چوترے تے مٹی وی لا لینے آں۔ چلو ایہہ وی پکا ہو جاسی، نالے صاف ہو جاسی۔ ہن میں پوچا ماردی پئی آں تھڑے تے نالوں نال۔ صبح عید ہے، چلو کوئی مہمان وی آ جاندا، چلو گھر دی صاف صفائی ہو جاسی۔ گرمی وی بڑی، بہت زیادہ گرمی ہے۔ اس وجہ توں ساڈے بوٹے کرمانے کھلوتے نیں، گرمی دی وجہ توں۔ گرمی جو زیادہ ہے، مڑ ہن کی کر سکنے آں۔ مڑ تھوڑی دیر آئے سک جاسی تے مڑ تھوڑی دیر بعد میں گوہا مار لیساں۔ ماشاءاللہ، کل نوں عید ہے۔ او میں تھڑے تے گوہا وی مار لیا، پوچا وی مار لیا چلھے والی جگہ تے، او وی صفائی کر لئی۔ نال میں کہ چلو ایہہ وی صفائی ہو جاسی۔ ہاں جی، تے ماشاءاللہ ویکھو، ایہہ چلھے تے گوہا وی مار دتا نے، پوچا وی مار دتا نے۔ ماشاءاللہ کیڈا سوہنا پیا لگدا اے، صاف صفائی ہو گئی اے اللہ کیتا تے۔ ایہہ ہن عید دیاں تیاریاں چل رہیاں نیں ساڈیاں۔ جی، تے ہن میں گھر دے برتن دھوندی پئی آں کہ کمرے دے برتن دھوتے نے۔ ہاں، ماشاءاللہ اتنے دھوتے پئے، میں کہ چلو ایہہ گھر دے وی نالے بھانڈے دھو لواں۔ مطلب کہ چلھے تے جنہاں چ کھانا کھونا بنانا اے، بچیاں کھانا کھانا اے، او برتن دھوندی پئی آں۔ سویر دی لگی آں صفائی کرن، اللہ کرسی شام تائیں ہو جاسی۔ مڑ بھانڈے بھونڈے دھو کے مڑ ہٹ کے میں گوہا مار لیساں۔ مڑ شام ہو جاسی، شام نوں برتن جوڑ لیساں اتے۔ ہاں جی، تے ایہہ باجی ہوراں برتن دھوتے نے جیہڑے کہ مطلب پرچھتی والے نے، اندر جوڑن والے۔ تے ایہہ ویکھو، باقی وی اللہ کیتا صاف صفائی تقریباً ہو گئی اے۔ ہاں جی، تے جیہڑی میں مٹی لائی، او چوترا ہو گیا خشک، میں کہیا چلو اتوں ہن گوہا وی مار لواں۔ تے جو میرے بہن بھائی دیس وچ ہن، پردیس وچ ہن، سب نوں عید مبارک۔ اللہ ہر نوں نصیب کرے آودے بہناں بھائیاں وچ عید کرنا تے اپنے ماں پیو دے کول۔ اللہ ہر نوں تندرستی دے۔ آمین۔ جی، تے اج دا سارا دن ساڈا لگ گیا صاف صفائی وچ، گھر دی صاف صفائی کیتی کیونکہ کل عید ہے تے اسی عید دی تیاریاں کر رہے ہاں۔ ساڈے طرفوں تمام ساڈے بہناں بھائیاں نوں عید مبارک۔ تے اج دا جو وی ولاگ آ، ہم تہاڈے بہناں بھائیاں نال شیئر کیتا ہے۔ انشاءاللہ العظیم اگر زندگی رہی تے کل دے ولاگ وچ ملاقات ہوسی۔ خدا حافظ۔